السلام علیکم ویرو۔ اچھا، پنجاب دے حوالے نال کوئی بہت ریپڈ ڈویلپمنٹس ہوئیاں نیں پچھلے 6 مہینے چ، تے میں سمجھنا اوس حوالے نال بڑیاں اوہ ڈویلپمنٹس جیہڑیاں نیں اوہ خوشی والیاں نیں، ودھائی دین دی وی گل اے۔ ودھائیاں دتیاں وی جا رہیاں نیں، چار چفیرے ای دتیاں جا رہیاں نیں، تے کالم وی لکھے جا رہے نیں۔ پر میں سمجھنا کہ اس سلسلے چ کجھ بھلیکھے دور کرن دی لوڑ اے۔ بھلیکھے انج دے نیں کہ جیہڑیاں ودھائیاں نیں اوہناں چ اصل مدے دی گل نہیں ہو رہی، حق سچ دی گل نہیں ہو رہی۔ تے اسیں کرنی اے حق سچ دی گل، تے جھوٹ تے بولنا ای نہیں۔ تے حق سچ دی گل ایہہ اے کہ سب توں پہلی جیہڑی ڈویلپمنٹ تہاڈے سامنے ہوئی اے، بالکل سجری ہوئی اے، آہ ہن ہوئی اے، اوہ ایہہ اے کہ مہاراجہ رنجیت سنگھ دا مجسمہ جیہڑا اوہ لگایا گیا لاہور چ، نصب کیتا گیا۔ تے اوہدے سلسلے چ سارے ای راضی نیں۔ تے سچی گل اے، راجہ جے پال ہوئے یا راجہ پورس ہوئے یا مہاراجہ رنجیت سنگھ ہوئے یا دلہ بھٹی ہوئے یا رائے احمد کھرل ہوئے یا بھگت سنگھ ہوئے، جنے وی دھرتی دے پتر نیں، ماں دھرتی دے پتر نیں، اور جنے وی بندے مٹی نال محبت کرن والے نیں، مٹی نال جڑے نیں، پنجابی نیشنلزم نال محبت کرن والے نیں، پنجابی نیشنلزم نال جڑے نیں، اوہناں ساریاں واسطے ایہہ مشترکہ ہیرو نیں۔ جے کوئی نہ منے تے فیر ایہہ مٹی دا انکار اے، ایہہ فیر دھرماں دی جنگ اے، فیر ایہہ نیشنلزم نہیں اے۔ تے گل کجھ انج اے کہ جیہڑیاں ودھائیاں دتیاں جا رہیاں نیں، اوہناں چ اصل مدعا ڈسکس نہیں کیتا جا رہیا، اصل جیہڑا سٹیک ہولڈر اے اوہنوں ودھائی نہیں دتی جا رہی۔ میں سمجھنا کہ ایہدے چ کوئی شک نہیں اے کہ جیہڑا پنجابی نیشنلزم اے ساڈے چڑھدے پنجاب چ، ایہہ چڑھدا سورج اے اور انشاءاللہ اک دن ایہدی ایہہ روشنائی نال پورے جگ تے چانن ہوئے گا، ایہہ ویکھیا جائے گا، ایہدیاں مثالاں دتیاں جان گیاں۔ ایہہ بڑی تیزی نال ابھر رہیا اے۔ پر ایہہ وی گل سچ اے کہ ایہدے چ ہالے اینی طاقت نہیں اے کہ ایہہ کوئی انج دا مطالبہ منوا سکے، یا ایہہ سمجھ لو وی ایہدے چ ہالے اینا ابھار پیدا نہیں ہویا کہ ایہہ سڑکاں دے اتے اینے بندے لیا کے، نیشنلزم نال جوڑ کے تے انج دا کوئی مطالبہ منوا سکدے۔ تے میں کم از کم اپنی حد تک ایہہ کہہ سکنا کہ اس کم دے وچ ساڈا کوئی کریڈٹ نہیں پنجابی نیشنلسٹاں دا۔ کوئی کہندا اے تے اوہدی مرضی اے۔ بہرحال میں اپنی حد تک کہہ رہیا کہ ساڈا جی کوئی کریڈٹ نہیں اے ایہدے چ۔ ایہہ سارا کریڈٹ جیہڑا اے، ایہہ پاکستان دی اسٹیبلشمنٹ نوں جاندا اے۔ اوہ انج ایہدا ثبوت ایہہ وے کہ اج توں کوئی 3-4 سال پہلے ایتھے اک ساڈی بھین نے، سماجی ورکر نے، سعیدہ دیپ، اوہ تے اک چھور اے، یاسر ہمدانی شاید نام اے اوہدا، وکیل اے۔ اوہناں کوئی پٹیشن وی کیتی سی بھگت سنگھ دے ناں تے چوک رکھن دی۔ فیر جدوں اوہناں مطالبہ کیتا اے، ایہدے سلسلے چ مظاہرے کیتے تے اوہناں دے مقابلے چ جماعت دعوہ والے کورٹ چ چلے گئے، کورٹ چ آ گئے تے اوہ مدعا جیہڑا اے اوہ اوتھے ہی رک گیا۔ تے ایہہ سول سوسائٹی دے لوک سن جنہاں دا اسٹیبلشمنٹ نال کوئی تعلق نہیں سی۔ اور بھگت سنگھ تہاڈے علم چ ہے کہ انڈو پاک دا مشترکہ ہیرو ہے، مشترکہ اثاثہ ہے ساڈا دوواں پاسے۔ لیکن آر پار اوہنوں لوک ہیرو سمجھدے نیں، لیکن جیہڑے مذہبی لوک نیں اوہناں دی رائے ہمیشہ ہی وکھری ہوندی تے اوہ اس سلسلے چ رکاوٹ بنے، چونکہ بھگت سنگھ جیہڑا اوہ مسلمان نہیں ہے تے اس کر کے اوہناں رکاوٹ پائی اور اوہ کم اوہناں دا، سعیدہ دیپ دا تے اوہدا یاسر ہمدانی دا وچے ہی رہ گیا۔ پتہ نہیں ہن اوہ اس کیس the کی بنیا، شاید اوہ ہائی کورٹ چ کتے اس دور چ کیس سی، مینوں اوہدیاں کوئی اپڈیٹس نہیں پتہ نیں۔ تے ایتھوں ثابت ہوندا ہے کہ جیہڑا رنجیت سنگھ دا مجسمہ وی نصب ہو رہیا ہے، اوہدے وچ نہ تے کسے لبرل سیکولر جماعت دا کوئی کریڈٹ ہے، ہتھ ہے، نہ کسے پنجابی نیشنلسٹ تنظیم دا ہتھ ہے، جیہڑی کہ ہالے اسیں لوک بے شک چڑھدا سورج آں، پر اسیں ہالے آٹے چ نمک برابر وی نہیں آں۔ تسیں سمجھ لو آٹے چ نمک تے نمک دے وچ نکا جیہا روڑ، ساڈا اوہ ریشو وی نہیں بندا۔ تے اسیں ایہہ اگر انج دی گل کریے تے ایہہ جھوٹ ہوئے گا، تے جھوٹ تاں بولنا ہی نہیں۔ ایہہ تاں طے کیتا ہویا اسیں کہ جھوٹ نہیں بولنا۔ اچھا جی، دوجی گل ایہہ ہے کہ جیہڑی اہم ایسے سلسلے دے وچ جھوٹ تاں بولنا ہی نہیں، اوہ ایہہ ہے کہ مہاراجہ رنجیت سنگھ دے بارے چ، چونکہ اسیں پنجابی نیشنلسٹ اوہنوں اپنا ہیرو مننے آں، اسیں کہنے آں اوہ ڈیفینڈر سی، سن آف سوائل سی، دھرتی دا پتر سی، اوہنے دفاع کیتا، اوہنے اک افغان دے قبضے توں ملتان نوں آزاد کرایا، اوہنے ہور وی فتوحات پنجاب نوں، پنجابی عوام نوں دوائیاں۔ ہری سنگھ نلوا ساڈا ہیرو ہے، اسیں اوہنوں ہیرو مننے آں، ساڈا پنجابیاں the hero ہے، مشترکہ ہیرو ہے۔ ایسے طرح راجہ پورس ساڈا ہیرو ہے۔ کردے مہاراجہ رنجیت سنگھ دے حوالے نال گل زیادہ ہوندی ہے، تے جدوں اسیں اوہنوں کہنے آں پنجابی نیشنلسٹ کہ ساڈا ہیرو ہے، تے اگوں جیہڑے مذہبی طبقے نیں اوہ اک مثال ساڈے جواکاں نوں دیندے نیں کہ جی اوہنے بادشاہی مسجد چ گھوڑے بنھے سن۔ ہن ایہدے تے میں دیکھیا کہ ساڈے کجھ جواک جیہڑے پنجابی نیشنلزم نال نویں نویں جڑے آ، اوہناں نوں اینی سمجھ نہیں، اوہ کنفیوز ہو جاندے تے اوہ ایہدا انکار کردے نیں۔ ایہدا انکار کرن دی کوئی لوڑ نہیں۔ کیوں؟ کیوں جھوٹ تاں بولنا ہی نہیں ہے۔ گل ایہہ ہے کہ ہاں، اوہنے گھوڑے بنھے سن۔ میں اپنے مسلماناں کولوں پچھنا، مسلمان بھائیاں کولوں، جیہڑے رنجیت سنگھ نوں دھرتی دا پتر منن دی بجائے، مشترکہ ہیرو منن دی بجائے، سن آف سوائل منن دی بجائے، ڈیفینڈر منن دی بجائے اوہنوں اک ظالم حکمران ثابت کردے نیں یا انج دا حکمران ثابت کردے نیں جیہنے بادشاہی مسجد چ آ کے گھوڑے بنھے۔ تے اوس ضمن چ دو تن چیزاں اہم نیں جیہڑیاں غور کرن والیاں۔ اک تاں ایہہ کہ جد وی کوئی حملہ آور کتے آؤندا ہے تے اوہ حملے دے دوران تاں ایہو کجھ ہی ہوندا سی، بادشاہ سارے ہی انج دے سن۔ ہن میں ایہناں مسلمان ویراں کولوں پچھنا، اپنے پنجابی ویراں کولوں، کہ جیہڑے ایداں دے اعتراض کردے نیں رنجیت سنگھ تے، میں پچھنا، جیہڑے افغان بادشاہ آئے ایتھے ساڈی دھرتی تے، اوہناں آ کے حملہ کیتا پنجاب تے یا اگے وی گئے، اوہناں آ کے ایتھے کی کیتا؟ محمود غزنوی نے کی کیتا؟ قبیلیاں دے قبیلے، پنڈ دے پنڈ اجاڑ کے رکھ دتے، بندے مارتے، عورتاں ایتھوں لے گئے۔ تاریخ دیاں کتاباں چ ایہہ سب کجھ درج ہے، سب کجھ درج ہے کہ اوہناں کنا قتل عام کیتا ایتھے، کنے بندے مارے اور کنج ایتھوں عورتاں غلام بنا کے لے گئے، باندیاں بنا کے لے گئے۔ تے بادشاہ جیہڑے ہوندے نیں، اوہناں نوں دھرماں نال تے جوڑنا ہی نہیں چاہیدا، اوہناں دا دھرماں نال مقابلہ کوئی نہیں ہوندا، جوڑ کوئی نہیں ہوندا۔ تے جد اوہ آ کے، یا تاں ایہہ دسو وی غزنوی ایتھے آؤندا سی، مندر توڑدا سی ہندوآں دے، ہاں جی، بڑی شو نال دسدے ہو تسیں۔ تے ایہہ کسے دی عبادت گاہ توڑنا تے کتے گھوڑے بنھنا، ایہناں چوں کیہڑی گل وڈی محسوس ہوندی تہانوں؟ اسلام تاں حق سچ دا دین ہے اور سانوں ترغیب دیندا ہے کہ کدی جھوٹ نہیں بولنا، چاہے اوہدے چ اپنا نقصان ہووے، چاہے اوہدے چ اپنا بندہ پکڑ چ آ جائے، جھوٹ نہیں بولنا۔ ساریاں توں اہم گل ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے چ کئی فیصلے، بعض ایسے معروف فیصلے موجود نیں جیہڑے کہ یہودیاں دے، غیر مسلماں دے حق چ ہوئے، مسلماناں دے خلاف ہوئے۔ مسلماناں دے مقابلے چ، مطلب یہودیاں دے حق چ فیصلے آئے۔ تے ایتھوں ثابت ہوندا ہے کہ اور فیر اللہ پاک اپنے کلام چ کہندا ہے کہ کسے دے جھوٹیاں خداواں نوں وی جھوٹا نہ کہو، برا نہ کہو، اوہ تہاڈے سچے خدا نوں جھوٹا کہن گے۔ ایہدا مطلب صاف صاف ایہہ ہے کہ کسے دے دھرم نوں غلط نہ کہو تے اپنے دھرم تے پکے رہو۔ ایہہ بہترین جیہڑا سانوں کلام اللہ چ درس ملیا ہے، اک اچھی معاشرت قائم کرن دا، اک بقائے باہمی دی معاشرت قائم کرن دا، کہ مذہب نوں، دھرم نوں اپنے بھائی چاریاں دے وچ نہ لیاؤ، معاشرت دے وچ نہ لیاؤ، دکانداریاں وچ نہ لیاؤ، رہن سہن وچ نہ لیاؤ۔ ٹھیک اے؟ تے جد ایہہ گل موجود اے تے فیر انج دا اعتراض کرنا، اور فیر انج دیاں مثالاں موجود نیں کہ ایتھے اوہ جیہڑے افغان حکمران آئے، نادر شاہ توں لے کے غوری، لودھی، غزنوی، ایہہ جنے وی آئے، ایہناں ساریاں ایتھے آ کے کی کیتا، پہلے تاں اوہ دس دیو نا۔ فیر تسیں رنجیت سنگھ تے اعتراض وی کر لیا جے، وی اوہنے گھوڑے بنھے سن۔ فیر دوجی گل ایہہ اے کہ ایہہ گھوڑے بنھن دا واقعہ اودوں دا اے جدوں حملہ آور ہویا۔ اس توں بعد اوہدے دربار چ مسلمان وی شامل سن، بلکہ مسلماناں دے تقریباً ہر مسلک دے لوک شامل سن، ہندو وی شامل سن، سکھ وی شامل سن، مطلب ہر مذہب دے لوک شامل سن۔ اوہ اک طرح دا اوہنوں تسیں کہہ سکدے او اپنی دورِ حکمرانی دے وچ اک بہترین بادشاہ سی، جیہنے سارے مذاہب نوں، سارے مسالک نوں اپنے نال جوڑ کے رکھیا، اور ایہی اوہدی کامیابی دی وجہ سی۔ نہیں تاں نرے سکھ تاں اوہنوں افغانستان تیکر نہیں سی اپڑا سکدے۔ ایہدا مطلب ایہہ ای اے کہ اوہدا گھر مضبوط سی۔ اوہناں چ آپس چ دھرماں دی لڑائی یا مسلکاں دی لڑائی اس وقت پنجاب چ نہیں ہیگی سی۔ ایہہ پنجاب دی کامیابی دا اس وقت راز سی۔ تے ایہہ گل سی ساری وی جیہدی وجہ توں اسیں رنجیت سنگھ نوں ہیرو مننے آں، کیونکہ اوہنے اپنے اقتدار چ مذہب دی بنیاد تے کوئی تفریق نہیں پائی، کوئی ونڈ نہیں پائی۔ دورانِ اقتدار اوہنے سب نال اچھا بھائی چارہ قائم کیتا، سب نال اچھا سلوک رہیا۔ اوہنوں کہہ سکدے او تسیں کہ اوہ اک طرح دا سیکولر بادشاہ سی پنجاب دا۔ باقی اک گل آخر وچ نکی جیہی ہور کہندا جاواں کہ کرتارپورہ راہداری وی کھلی اے۔ میں ڈویلپمنٹس دی گل کیتی سی تے آکھنیاں بھل گیا ساں۔ 2020 چ ریفرنڈم وی ہونا اے کوئی پارلے پاسے، تے ایہہ دو ڈویلپمنٹس رہ گئیاں سن۔ تے کرتارپورے راہداری کھلن دی ساڈے سکھ ویراں نوں بہت بہت ودھائی تے ساڈی اسٹیبلشمنٹ نوں وی شاباش کہ اوہناں ایہہ فیصلہ کیتا۔ ایہدا کریڈٹ وی بے شک پاکستان دی اسٹیبلشمنٹ نوں جاندا اے جی۔ تے جیہڑی حق سچ دی گل اے، اوہ کرنی اے، اوہ نہیں چھڈنی، تے جھوٹ تاں بولنا ای نہیں۔ رب راکھا۔